السلام علیکم، پنجابی ڈیرہ تے خوش آمدید۔ ویور، میری دعا ہے اللہ پاک سانوں ساریاں نوں اپنے حفظ و امان چ رکھے اور آن والیاں مصیبتاں پریشانیاں توں دور رکھے۔ اج دی ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کرو، بیل آئیکن نوں پریس کر کے آل تے کر دیو تاکہ ساڈی ہر ویڈیو جلدی جلدی تہاڈے تک پہنچ سکے۔ تے اج دی ویڈیو دا آغاز کردے ہاں۔ اج تہانوں اسیں دکھانا جناب، ساڈی مسجد دے وچ شٹرنگ مکمل ہو چکی ہے اور اج آ رہے نیں جناب بھرائی والے تے مشیناں لے کے۔ تے آؤ ہن تہانوں دکھانے آں کس طرح لینٹر پیندا ہے، کس طرح بھرائی ہوندی ہے۔ مکمل ویڈیو دیکھیا جے اور جناب اچھے اچھے کمنٹ وی کریا جے، لائک we کر دیو تے شیئر وی کرو۔ آؤ ہن ساڈے نال رہیو، انشاءاللہ بہت مزہ آئے گا۔ اج شٹرنگ مکمل ہون توں بعد جناب اج بھرائی والے آ گئے تے کل ہی شٹرنگ مکمل ہوئی ہے اور ایہہ بھرائی والے آ گئے جناب، اوہناں نے اپنا آ کے سامان فٹ کرنا شروع کر دتا۔ ایہہ دیکھو جی، اوہ سامنے کھمبا فٹ کر رہے آ، جیہدے نال مشین اتے جانی ہے تے کم ہونا۔ اتے سارا سامان مٹیریل اتے پہنچایا جائے گا شٹرنگ دا، ایہہ بھرائی دا، مطلب سیمنٹ، بجری تے اس توں بعد اٹاں وی پہنچاؤنیاں۔ تے ایہہ جناب دیکھو، ایہہ شٹرنگ مکمل ہوئی پئی تہاڈے سامنے تے اتے مشیناں فٹ ہو رہیاں ہن۔ تے ہن تہانوں اسیں دکھاؤنے آں کہ ایہہ دیکھو، مشیناں فٹ ہو گئیاں، مکمل ہو گیا کم۔ تے ہن ایہہ سیمنٹ تیار پیا، بجری، ریتا، ہر چیز مکمل پئی ہے، مشیناں فٹ ہو گئیاں۔ بس ہن ایہہ اتے کم شروع کرن لگے آ۔ کم شروع ہو گیا جی، بسم اللہ کر دتی۔ ایہہ اٹاں جناب اتے پہنچ گئیاں۔ میں وی چھت تے آیا تے اٹاں اتے پہنچ گئیاں تے مشیناں چل پئیاں تے ماشاءاللہ جی کم سٹارٹ ہو گیا۔ تے ایہہ دیکھو، سب توں پہلے اٹاں اس واسطے آئیاں کہ چونکہ اسیں عربی لینٹر پا رہے ہاں، ایہدے وچ نا اٹاں وی لانیاں ضروری ہوندیاں۔ اٹاں لا کے عربی لینٹر بنایا جاندا۔ تے ایہہ دیکھو، مشین تھلے چلے گئی۔ ایہہ بھائی جناب اٹاں لے کے ایہہ اگے پہنچ رہیا ہے، اٹاں لگ رہیاں وا۔ ساڈے مستری احد صاحب جناب، عبدالاحد، تے اوہ لا رہیا جی۔ ایہہ تہاڈے سامنے تے تہانوں دکھاؤنے جی، ایہہ دیکھو، ایہہ اٹاں جناب دھڑا دھڑ آ رہیاں تے اتے عبدالاحد بھائی لائی جا رہے آ اٹاں، ہر خانے دو اٹاں۔ دیکھو، خانہ ڈبہ بنیا ہویا، تھریے دے وچ جگہ خالی ہے، اوتھے جناب اوہناں نے ہر خانے دو اٹاں بھرنیاں، بھر دتیاں۔ تے ماشاءاللہ مستری صاحب، ویل ڈن جی، زبردست، گڈ۔ اچھا جی، تے ایہہ جناب حاجی صاحب اتے نگرانی کر رہے آ خود چھت تے کھڑ کے۔ تے ایہہ دیکھو، تے ایہہ دیکھو جی، اٹاں تقریباً بس کم سٹارٹ ہے اور انشاءاللہ بہت جلدی ایہہ مکمل ہو جانی ہے۔ تے ایہہ بیم، اک سائیڈ تے بیم آ، تے باقی ایہہ دیکھو کم سٹارٹ جی، شروع ہے۔ تے ایہہ مسجد دا کم ہے جی، بہت ہی ثواب دا کم، ایہہ صدقہ جاریہ ہے۔ تسیں سب لوک، دوستاں واسطے اسیں اپیل کردے ہاں، سارے لوک اپنے حصے دا جیہڑا ضرور جنتی گھر بنا لو، تھوڑی جیہی محنت کرو۔ ایہہ جناب ساڈی مسجد دے نال گریڈر سٹیشن ہے۔ ایہہ دیکھو، تہانوں دکھا رہے سامنے ایہہ۔ تے جناب ٹھیکیدار مصطفیٰ صاحب وی پہنچ گئے آ۔ ماشاءاللہ۔ شہزاد صاحب، کی حال چال ہے؟ ٹھیک ہو جی؟ خیریت ہے؟ ہور سناؤ، سب خیریت؟ Thank you, شکریہ جی۔ تے کم سٹارٹ ہے جی۔ ایہہ دیکھو، ایہہ گریڈ دے نال بالکل مسجد ہے تے اٹاں اتے جناب لگی جا رہیاں، کم شروع ہے۔ تے کوشش کریا کرو جی، کسے نہ کسے مسجد دے وچ اپنا حصہ ضرور پاؤ، جنی نزدیک تعمیر ہوندی ہووے۔ تے جنت وچ اللہ تعالیٰ تہانوں گھر بنا دیندا۔ تے بس اٹاں ہن تھوڑی رہ گئیاں، کافی ساریاں آ گئیاں وا۔ تے اس توں بعد بھرائی شروع کرنی ہے فیر۔ ایہہ دیکھو جی، ایہہ تہانوں دکھانے مشین، ایہہ دیکھو، ایہہ کم سٹارٹ۔ ایہہ نوجوان ساڈے لگے جی، مزدور سارے اٹاں جناب لوڈ کری جا رہے آ لیا لیا کے۔ ایہہ جناب ساڈے شٹرنگ والے بھائی نال نال ایہہ وی دیکھو مدد کر رہیا کہ نال تاراں شاراں بنھ رہیا کہ جگہ فٹ لوز ہووے، یا دیکھو نا اتوں ریڑھی گزردی آ، کوئی تار شار لوز ہووے، کوئی مسئلہ ہووے تے ایہہ نال ٹائٹ کر دے۔ بہت شکریہ بھائی جی، بہت شکریہ، زبردست جی، ایکسیلنٹ۔ ایہہ دیکھو جی، تے کم نوں جناب کہندے چھکی پٹی جا رہے آ۔ تے ماشاءاللہ گرمی وی کافی ہے۔ تے موسم جیویں جیویں دن چڑھدا، اگے چڑھیا، ہن تاں خیر دوپہرا ہو گیا تے گرمی وی ٹھیک اے، کم وی کرنا اے۔ اللہ دا شکر اے، ہوا وی چل رہی اے، موسم اچھا اے۔ تے ایہہ تہاڈے سامنے تسیں دیکھو گے کہ ساڈے مستری صاحب عبدالاحد صاحب ماشاءاللہ بہت زبردست کم کر رہے جی۔ تے ہن جناب اس توں اگے تسیں دیکھو کہ ایہہ کم جیہڑے نا، ایہہ صدقہ جاریہ ہوندا اے اور ایہدے وچ بڑھ چڑھ کے حصہ لیا کرو۔ تے ہن جناب میں دسیا، میں کہیا یار سیمنٹ چکو دکان چوں، سیمنٹ لے چلو، رکشہ بھر کے سیمنٹ دا اوتھے پہنچاؤ، تاکہ اگے اس توں بعد بھرائی شروع کرنی اے۔ تے ایہہ دیکھو، کوئی سیمنٹ پہلے اوتھے لایا سی، کجھ ہور پیا ایتھے، ایہہ سارا سیمنٹ جا رہیا۔ تے ایتھوں لوڈ کر کے سیمنٹ رکشے تے، تاکہ اوتھے پہنچ جاوے۔ ایہہ دیکھو جی، میں تہانوں دکھا رہیا، میرے بیک سائیڈ تے ایہہ مشیناں فٹ ہوئیاں، مسجد نظر آ رہی اے تے شٹرنگ دا سامان پچھے جناب، مکمل ہر چیز تیاری اے اور ہن کم سٹارٹ ہو رہیا تے بھرائی شروع ہون لگی اے۔ ایہہ دیکھو جی، اوہنے مشین آن کر تی۔ ایہہ دیکھو جی، ایہہ لیور چکیا تے اتے چل گئی بھر کے مصالحے دی۔ ایہہ تہانوں میں دکھاؤنا ہن اتے جا کے۔ تسیں جناب ایہہ ویڈیو مکمل دیکھنی اے اور جنہاں دوستاں نے ساڈے چینل سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی سبسکرائب کر لو۔ پنجابی ڈیرہ 786، ایہہ ویڈیو تسیں دیکھ رہے ہو پنجابی ڈیرہ 786 اس چینل تے، تے نال لائک we کرو تے کمنٹ وی کریو اچھے اچھے۔ تے آؤ ہن میں تہانوں اس توں بعد اتے لے کے چلدا۔ شٹرنگ ہو رہیا، لینٹر پے رہیا۔ آہ دیکھو سامنے، آہ جی مستری صاحب ساڈے اتے کھڑے آ تے ہن سٹارٹ بیم بھر رہے۔ پہلے اوہ کہندے سی بیم بھر رہے آں تے اس توں بعد انشاءاللہ باقی کم سٹارٹ اے۔ ایہہ دیکھو، میں اپر آ گیا ہن تے کم سٹارٹ اے جی۔ ٹھیکیدار صاحب اپر ہی نیں آ گئے تے ایہہ وی نال ہی نیں، نگرانی کر رہے نیں کم دی۔ تے ایہہ دیکھو نال پہلاں جناب، ایہہ دیکھو مصالحہ آ گیا تے میں کلوز اپ کر کے دکھا تا اے بنیا بنایا۔ دیکھو ماشاءاللہ زبردست جی، ایکسیلنٹ جی، thank you. ایہہ دیکھو، اوہناں جناب اپنا بنایا ہویا ٹول، اوہدے نال سپیشل ہر جگہ تے مصالحہ پہنچاؤندے آ۔ بیم بھرے جا رہے پہلے۔ ایہہ صاحب زبردست، ایکسیلنٹ، گڈ۔ ہاں، ہلا کے ہر چیز تے ایہہ بھرائی شروع اے۔ بس ایہہ بہت جلدی مکمل ہون والی اے۔ ایہہ ہن کم شروع ہویا تے بس منٹ مارنا انشاءاللہ۔ لو جی، ایہہ ہن مکمل ہو گئی۔ تے میں ہن دوبارہ اتے جا تے ایہہ مکمل ہو گئی چھت، ٹھیک اے۔ تے ایہہ دیکھو، ہن اس اتے میں نہیں جا سکدا کیونکہ مستری صاحب وی تھلے اتر گئے، سارے اتر گئے۔ ہن میں کہندا میں بعد وچ تھوڑی جیہی ویڈیو بناواں کہ کیسا بنیا۔ دیکھو ماشاءاللہ زبردست بن گیا۔ شام the time ہو گیا ہن۔ تے ایہہ دیکھو زبردست جی لینٹر پے گیا۔ ہن جناب ایہہ دوستاں نے اپنا سامان کھولنا شروع کر دتا، مشیناں اوپن۔ ایہہ دیکھو تہاڈے سامنے کھول رہے آ سارا کجھ۔ ایہناں نے کھول کے اپنا کلوز کرنا تے ہن جناب چھٹی the time ہو گیا ایہناں دا۔ تے ویڈیو بس جنہاں لوکاں نے کیسی لگی ویڈیو، اپنے کمنٹ لازمی کرنا، اپنی رائے دا اظہار ضرور کرنا، ٹھیک اے۔ تے ایہہ دیکھو جی، ایہہ دوست کلوز کر کے سامان بالکل جا رہے آ اپنا لے کے سب کجھ۔ تے آخر تے جناب ریکویسٹ کراں گا تمام دوستاں نوں کہ ساڈے چینل نوں ضرور سبسکرائب کر لو، بیل آئیکن نوں پریس کر کے آل تے کر دیو تاکہ ساڈی ہر ویڈیو جلدی جلدی تہاڈے تک پہنچ سکے۔ تے ہن تہاڈے توں اجازت چاہندے آں۔ بہت شکریہ، thank you, اللہ حافظ۔ حمزہ بانس سٹور، نزد گرڈ سٹیشن، رجانہ روڈ، کمالیہ۔ ہر قسم دا بانس خریدن واسطے جناب شیخ نوید اسلم صاحب نال رابطہ کرو، انشاءاللہ تہانوں ہر قسم دا بانس ملے گا۔ تے اور جناب 24 گھنٹے سروس۔